اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وبارك وسلم عدد كل ما نوم لك دائما أبدا. درود شریف پڑھن وارا تھوڑو تھوڑو اگتے ودھی اچو، درود کے منن وارا تھوڑو ودھی اچو اگتے. ارے ننڈڑن کے اتھاریو تو اگے اٹھو بابا اٹھو، تو اوں دے پتے جو اٹھو تو ہلو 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 باہر ہلو، او دے آخر میں وی پیرانڈے میں اٹھو، تو صبح جو مدرسے میں پڑھن اچ جو خالی ودن کے پڑھائے وٹھ. ابا ماں جے ساموں قرآن شریف جے سورت انفال ماں ہکڑی آیت جے تلاوت جو شرف حاصل کیو. انی آیت جے متعلق کچھ گالیوں ساواں جے ساموں عرض رکھن چاہیا تھو. اللہ کا دعا ہے رب سائیں اساں تواں دی حاضری مقبول و منظور فرمائے، اہن مسجد مدرسے کے اللہ آباد و شاداب فرمائے. دوستو ایکڑو سوال پوچھاں تو ناراض نہ تھے جو تواں دی تھوڑی ٹیسٹ وٹھن چاہیا. تواں دے ایکڑو مانو پتھر اچھلائے تو، بیو مانو انہی وقت میں سوف اچھلائے تو، تواں کیڑی شے کے جھلن دی کوشش کرو؟ منجی بھائی ہاں سائیں چھا کے وٹھندو؟ غلط سوال جو جواب غلط تھی. صوف کے وٹھندے وات میں جو پتھر لگئی تو صوف کی کھائیں دے؟ پہریوں ہمیشہ دفع مضرت ہوندی آ، پو ہوندا جلب منفعت. پہریوں بچاؤ ضروری آ، ان کھاں پوئے نفو آہے جترو ملے. صوفے ٹکری پیو کھڑندا سے پہریوں پتھر کھاں تا پان کے بچا. ابا ہوش میں آیو الہ بے ہوش تھورو گالائیں دا؟ ہلو یار صفا ائیے یک طرفا ٹریفک ہلی ہلی تماں کے بھی چپ کرائے چلے. تھوڑو جواب ہاں نہ جو دیو تب پہریوں نقصان کھاں بچ جے. واپاری جو پہریوں پہریوں اصول ہندو آ تے مون جی موڑی زایو نہ ونجی. پو نفو کہیں کھاں بر پیا ملیو، کہیں کھاں چار پیا ملیو، پو نفو جترو ملیو ملیو نہ ملیو تبھی موڑی تے نہ ونجے نا بابا. نقصان کھاں تے مانو نقصان کھاں بچے. حضرت عمر سائیں دے لاکھ فرمائدان، حالانکہ حضرت عمر سائیں جو ایڈو وڈو درجو جو مجھے سونے کریم جن فرماؤ عمر تجھے محلات جنت میں ماں دسی آئے آیا. حضور معراج تے ویا جنت گھمائی وئی، فرماؤں عمر تجھی محلات ماں جنت میں دسی آیو آیا. تجھی حور جی نوکریانی وضو پئی کرے، مجھے دل میں خیال آیو تا عمر جی اندر حوراں بھی دسی اچن. پر عمر تجھی غیرت مو کے ذہن میں آئی، ان جے کرے اندر نہ ویو. حضرت عمر سائیں فرمایو سائیں توہاں کھاں ساجی غیرت دسی اچو ہاتھ انیا مزید ایمان مہجو ودھے آپیو. سونا اندر جو بھی خبروں اچھی بدھائیو آ کیڈو ورو درجو آ جو جیر جنت جا محلات سونو کریم جن اکھن سان دسی آئیو. سبحان اللہ میں کمی ہے اللہ جو ذکر ہلے پیو ان سان شیطان بھجی ویندو دماغ کھلی پوندو.
حضرت عمر سائیں جو ایڈو وڈو درجو پر ہکڑے دیاں وہی کرے فرمائن پیا پٹ چھڑو عذاب جہنم جو اساں کھا ٹری وجیں ایو ہی کھوڑ چھو درجات تا پہنچی جائے تے چھڑو جہنم جو عذاب ٹری وجیں ان کھا بچی پہوں پا کو مسلو سولو چاہے بہت اصل پہریوں عذاب کھا بچنا ہے یہ ادارہ ہے مسجدوں ہی علم ہی قرآن ہی نبی انن سبنی اچھی یا کوشش کئی تا مانن کے تکلیف کھا بچائیں چاکاں بچائیں زور اساں زور اساں یہ وڈو مسئلہ ہے کنا مانو پہنجے لائے پان تکلیف وارا رستہ کھولی نائیں گرندہ ان تکلیف علماء لکھو آج جدیں انسان گناہ کا دعا تدیں زہر چڑھی وین دیا صحیح شئے غلط نظر ہی دیا غلط شئے زور سا زور سا خاص کرے کفر ہیں شرک جو گناہ ایڈو گلو گناہ وہاں جو دماغ صحیح کو نہیں عقیدو کافر جو الٹو عمل الٹو ان جو دعاؤں بھی الٹو ان دی دعا جے کا شے سٹھیا ان کے غلط کا سمجھن جے کا غلط ان کے کیتا سمجھن سونے کریم جن جو تے چہرو مکھڑو ہی ایڑو ہو جو عبداللہ ابن سلام نسی کرے فرمایا ھذا وجہ لیس بکذاب ہی سونے کریم جو چہرو کوڑے جو چہرو ہی نتھو تھی سگے چہرو ہی کھلیل کتاب ہو جائے ماں پڑھی ور تم تا سچو رسول برکات فرمائے کافر ابو جہل وارا نبی سائیں کے غلط کیا سمجھے وہ چوندا ہن چریو مانو منن تے اچے تے پتھرن دے بتن کے بھی منیندو نہ منے تے اصلی ہکڑے خدا کے نہ منے تعریف کرے تے لتا منگیشکر جی کندو گلا شکایت کرے تے اماں عائشہ جی کندو دسو اے اندھے جو دماغ کرکٹرن جی تعریف کندو پر صحابہ جی شکایت ویٹھو کندو الٹو تھی ہو نا معاملہ بالکل اوندو تھی ویندو اب مانو گناہ غلطیوں کرے علماء لکھ وا جن کے نانگ رات جو ڈنگے ان کے نم جا پن کھارا ہے میٹھا لگن تے سمجھو نانگ ڈنگے ویو تے کڑ کھارائیندا اس تے کوڑو لگندس نم جا پن کھارائیندا تا گالا ہے ان وہ میٹھا لگند سمجھو تا نانگ کھادو تا ذائقہ بدل جی ویو تا سٹھی شے خراب خراب شے کافر جی دعا بھی الٹی جکا ماں آیت پڑھیا ہے نکا متھوں آیتا کافر دعا تھا گورا ان کا نہاذا ہو الحق فامطر علینا حجارتا من السماء رب جے کہ ہی قرآن حق آہے اے نبی سچو آہے تا اساں سے آسمانن تا بارش پتھرن دی وسا چا وسا یا صحیح دعا پیا ہو رہا ہاں جی پتھرن دی بارش وسے یا صحیح گل پیا ہو رہا او سمے نہ آیو ماں دے خیال ابا یا صحیح دعا ہوئی انہوں نے دعا کیڑی گھرنی دعا تو یا گھرنی تو جیک دیں اللہ ہی رسول انہیں جو قرآن کلام صحیح حق آئے تو اساں کے بھی انہیں جو تابدار بنا اساں بھی انہیں ساں گڑو نہ حق جی حمایتی بن جی انہیں ساں گڑ جنت وارا بن جی پہنے
عذاب کھا بچوں اے وری عذاب گھرن پیا الٹی دعا اے حق تے یا نبی اے قرآن حق ہے اساں تے پتھرن دی بارش وسا اے ہویا تے لائق چن پیا کاسائی گولے پیو کاتی لبے سن پئی بکرے کے کون دے لا بکرو وری ویہن دے لائے ہٹ کھر ہنی مٹی کے صاف کرے ویندا ہن کے بکرا ایں کھر ہنی او صفا جو کرے ہٹو کاتی نکری پئی شکر جو ماں گولے گولے بیٹھو کاتی نہ پئی لبے پان پیو برائی کھوٹے پانجی تباہی جو سامان بٹائی رحمت اللہ علیہ فرمایا رب رسے مت کھسے ہنے کین ہتھیار اہڑو کرائے کار جہ میں جوکھو جی جو رب ناراض تھے تے خود مانو پان عذاب دے ودھندو ویندو برائی دے تباہی دے پان ودھندو ویندو ان کرے یارو گناہ نکھاں بچن جی کوشش کیو این نتھے جو دماغ الٹو تھی ونے غلط کے صحیح سمجھاؤں ہیں صحیح کے غلط سمجھن وارا بن جی ونجاؤں کافران غلط دعا گوری اب توجہ آئے اللہ نہ نندرتا نہ پہ جی آئے ہانے ہانے مسئلو سمجھو صحابہ دے دل میں خیال آیو تہی لائق بھی مکے جا مشرک عذاب دے لائق بھی آہن عذاب گھرن بھی پان تھا ترب انن تے عذاب چھون تھو کرے عذاب میں دیر چھوٹی دے ترب سہیں کی ہاں آیت سونے کریم جنتے نازل فرمائی جہ میں یہ لفظ ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ نہیں اڑن مانن تے عذاب کرن وارو جہ میں رسول تو موجود آہیں تو جو وجود موجود آہے تو جہ جے وچ میں تو رہیں تما کافرن مکھے بھی تجھے کرے عذاب نتھو پھیا اواں کافر خود عذاب گھرے تھو اللہ سے چاہتو چوے تے نبی جو ظاہری وجود کافر کے بھی عذاب کا محفوظ تو رکھے رب تو فرمائے سونا تو جو انہاں دے اندر میں موجود آہیں کیے مائنن کے عذاب قیام تو جو وجودی رحمتی رحمت آئے ان رحمت جی برکت آئے جو کافر کے بھی عذاب جی محلت نہیں چلی سمجھو تا تھوڑا تھوڑا او ایکڑو مثال لکھا جائے سچو آیا غلط آ پر قرآن شریف جی ان آیت کے سمجھائے جنید بغدادی رحمت اللہ علیہ غالباً ان کے ایکڑے عیسائی پادری چاہیو تا اچت باہ میں گرم چاہمے بلی دنیا دسے جے کو حق تے ہوندو وہ نسڑن دو جے کو باطل تے ہوندو غلطی تے ہوندو وہ سڑی ویندو سوے مانو آزار حالانکہ ایڑی چیلنج قبول نہ کبھی ہے چھو تا مذہب مانو اختیار کندو آہے طریقو اختیار کندو آتین جو عذاب کھاں بچن جے لائے یا باہ میں بنن جے لائے مذہب اساں انیا لائے قرآن شریف جو دامن نبی جو وطوات اساں عذاب کھاں باہ کھاں اساں دے ہندو ان گھنا وہ مری ویندا ہن تا پو انن جو لاش ساڑیندا ہن ہندو تاں وٹ بھی ہوندا لاش ساڑیندا ہن مری ونن کھا پو ساڑیندا ہن ہانے تے وری ایو رواج نکتو ہکڑی جماعت
मातम करे थी बाह में अंदर मन बाह में घिरण के लाए हिंदू भी मुयल के विझंदा हन बाह में हे वरी जीरन के विझंदा बाह में समझो थाले तो अकल खुश खुटे त मानु बाह दे त सफर कंदो बियो काडे त मापे दोस्तों अंद क्या पियो जुनेद बगदादी दिखो तो इनकार कया तो जेकने बाह में पवन खा ते हे मानू मुसलमान ही मता काफर न थी वन त बाबा दिसो ईसाई चैलेंज कई पर हे न घिरया मुसलमान मजबूरी दिसी हजरत जो बाबा ठीक आ तो सा गद जी तो हला मच बारे हजारे मानू गद छा حضرت جو منڈرو منڈرے سا ملل ہو جے ان پادری حضرت دے منڈرے سا منڈرو ملائے گج اندر گھریا گومی پھلی پئی نکری آیا بنیا جو وار ونگو نہ تھی حضرت جنید بغدادی دے خیال میں آیو تے رب ہے چھا چیلنج دے وقت میں تے رب تو جی مدد ایندی آ اے ظالم کے بھی چھڈے دی نہیں تا چون تھا باہ ما آواز آئے ایو ناممکن نہ ہے تو آئے موبائل میں جہاں بھی آواز کڈھندا آیو یا بے سائی سے بھی گل آیو اب گل سمجھو دا لائے کو حضور جن فرماو مکھے یاد آئے ماں جدے ننڈوز بکریوں چاری دوز جبلن میں مکھے اوے پتھر یاد ہیں جن پتھرن جے بھک ماں گزرن دوست تے اوے بھی موکھے سلام کلا او استن حنان از ہجر رسول نال می زد ہم جو ارباب حقول جے کھجے جے سکل تھڑ کے حضور جن ٹیک لئی تقریر کندا ممبر ملیو کرسی وانگر حضور جن کے تو ان کے چھڑے آیا کھجیا جو تھڑ تاہوں کرے پیو روئے بخاری مسلم جو حدیثوں ہیں ان سکل کھجیا جے تھڑ ماں آواز آئیں پیا چن جیے بار پیو صدقہ بھرے ہوئے چون تھا جنید بغدادی کے باہ آواز دنو جنید چھوتھو گھبرائیں وے عیسائی انگریز بھی بدھن پیا ہوا آواز چھوتھو گھبرائیں سونے محمد جو تو غلام آہیں محمد جے غلام جو مو کافر جے منڈرے میں ہتھ ہتھ میں پیل ہو ان کرے ماں ان کے نہ جلایو تو جو ہتھ پرے تھے ہاتھ پو دسے ہاتھ ماں کیے کوئلو پائی بنایا پر تو جے ہتھ ملن جے کرے ماں کافر کے بھی چھلے دنو یو آواز جو آئیو تچون تھا ان پادری انگریزن بھی کلموں بھرے ہو تو بابا سچو مذہب جنید وارن جو آ اسلام سچو آ باقی دچو ہی ہو وہی ہوئی مثال ما کان اللہ لیعذبہم وانت فیہم نہیں اللہ رب سے تو فرمائے جو عذاب کرے جو تو سونا محمد انہن جے وچ میں ہوجے ماں انہن تے کیں عذاب کیاں علامہ ابن قیم رحمت اللہ علیہ لکھے تھے کافر عذاب گھرے تو مستحق عذاب جو لائق عذاب جو پر نبی جے ظاہری وجود جے کرے ان تے بھی عذاب زور سان گالا عذاب نہ تو تے چوے تھو پیو جے مومن جے قلب میں رسول جی محبت پیل آہے ان مومن کے کیے رب عذاب کندو ان کرے چوے تھو نبی جی محبت دل میں بتایو عذاب کھاں بچی وے دو ان آیت میں اشارو آ انیا پاسے تر رسول جے ہر ہر شیخ دل میں رکھو دل میں
हलंदो त ॿाहिरां बि सुनतूं निकिरंदी। हिकिड़ो हमराह चए पियो साईं तन सफ़ा मन सफ़ा कौल मोहम्मद मुस्तफ़ा, ॿाहिरां ॾाढ़ी बि कूड़ियल भंग बि पीए पियो नशो बि करे पियो, चए पियो तन सफ़ा मन सफ़ा मौलवी। मां चयो ख़ुदा जा बंदा जेका शइ दिले में अंदर हूंदी उहा ॿाहिरि बि, अंदर दिले में पाणी पियो आहे पेटींदासीं त जेकॾहिं गेहु पियो आहे त गेहु निकिरंदो, माखी पई आहे त पेशाब पियो आहे गंदगी निकिरंदी। तुंहिंजे अंदर में ई गंदगी आहे, अंदर में रसूल जो प्यार विहार। अज़ाब खां बचण जो हिकिड़ी चिठी ऐं ज़मानत इहा आहे, दुनिया जे आख़िरत जे अज़ाबनि खां बचंदो रसूल जी मोहबत दिल में विहार। मां तव्हांखे हिकिड़ो मिसाल ॾियां थो, करोड़ रुपए जो पिजारो गाॾी हुजे पर 500 जो तेल पयल न हुजे, इहो हिकिड़ो किलोमीटर बि न हलंदी। हलंदी तेल जो चुको ई कोन न हलंदी। भल साची गाॾी हुजे पर जेकॾहिं पेट्रोल पंहिंजो इंजन ठीकु आहे त पई भॼंदी। इहो ई मसइलो असांजो, भलो माण्हू इंजीनियर डॉक्टर सुठो माण्हू उनजे कल्ब में ईंधन नाहे, पेट्रोल मोहबत वारो नाहे, इन करे दीन ते गाॾी उनजी ॾुखी थी धिकन सां पई हले। निमाज़ ते धिकन सां तो कॾहिं पढ़े कॾहिं न पढ़े, अबाउ मोहबत कोन्हे न पेट्रोल कोन्हे, समझो था। नबीअ जो इहो पेट्रोल अचे, ॾाढ़ी रखण सवली आहे, निमाज़ पढ़ण सवली आहे, मोहबत वारे जे लाइ सभु दुख तकलीफ़ूं बर्दाश्त करण सवलियूं, हता के पंहिंजे जिस्म खे बि कुर्बान करे सिर कटाइण बि चओ प्यार वारनि जे लाइ सवलो। नाराए तकबीर, नाराए तकबीर, शाने मुस्तफा, शाने मुस्तफा, गुलामी रसूल में, गुलामी रसूल में, गुलामी रसूल में, नाराए तकबीर। दोस्तो समझो, यो मरकज़ी नुक़्तो रसूल जी मोहब्बत ऐं असांखे सभु कुझु दीन जूं शयूं मिलियूं आहिनि त रसूल खां मिलियूं। अबा सहाबा मिलिया आहिनि त रसूल खां, अहल बैत मिलिया आहिनि त रसूल खां, हे क़ुरान मिलियो आहे त कंहिंखां मिलियो? साॻो ई हदीस बि अरबीअ में आहे, क़ुरान बि अरबी में। कंहिं ॿुधायो त ही क़ुरान वारियूं आयतूं जुदा लिखो मुंहिंजे हदीस में? मां त एतिरे क़दुरु चवंदुसि त असांखे ख़ुदा जो तसवुरु मिलियो आहे त उहो बि रसूल खां। रसूल जी मोहबत उहो ईंधन आहे, जेकॾहिं इहो ईंधन इहो पेट्रोल भरिजी वञे त साहबियाणी नंढड़ो ॿार खणी थी अचे हुज़ूर जी ख़िदमत में, साईं जिहाद ते हिन बचड़े खे बि खणा खणायूं वञो। हुज़ूर फरमाए त खीर पिया का एकानो हलंदो छा कंदो, जेसे ॿियो कुझु न कंदो तीर तव्हां ॾे अचे मुंहिंजे नंढड़े खे लॻे, तव्हांजो क़यामत ॾींहुं ॾेखारियां त मूंखे बच्चे सां प्यार न आहे जहिड़ो रसूल सां प्यार। त हिते बि फरमाए अज़ाब खां बचंदो त रसूल सां मोहबत खे वधायो। मोहबत कीअं वधे, नबीअ सां प्यार कीअं वधे, इहो ईंधन किथां भरायूं, इहो पेट्रोल कीअं पवे, सवलो आहे मसइलो। ज़ाल ॾे वई त ज़ाल बि चयो पैसा, पुट बि चवे थो पैसा, ओताक ते वेठे बि पैसनि जो ज़िक्र, होटल ते वेठे बि पैसा पैसा, जाते काथे पैसा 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 ॿुधी
جن جو ذکر گھنو تھیندو آ ان جی دل میں محبت ہے پیار ایندو آ گل سمجھو سال او سے میرا ہو یہ سب بزرگ ایندا ہے تھوڑو توجہ کیو ابا جیسا جن جو ذکر گھنو تھیندو ان جو پیار पैसा पैसा घना बुदान त प्यार दिल में पैसन जो अची वयो इन करे हेड़ा जलसा रसूल जो जिक्र घणो बुधो या दरूद शरीफ के घणो पढो जोर सा अल्लाहुम्म सल्ली अला पढो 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 अल्लाहुम्म सल्ली अला मुहम्मद व अला आल मुहम्मद او مجا سونا حضورت درود گھنو پڑھن دے تے محبت جو پیٹرول بھربو پیٹرول بھر جی ویو تے یا تو جی گاڑی شریعت جی پٹڑی ہے روڈ تے تیزی سان ہلندی نماز بھی سہولی تہجد بھی سہولا مجاہدن وانگر سینو تانے دنیا جے ٹکر کھائن میں بھی دیر نہ کندے تے ہتے بھی رسول خان ٹکٹ ایمان جی وردی آ رب اتے بھی رسول جے جھنڈے دے ہٹاں جنت موکی بدو تے ہکڑی شیا سمجھائی وے ما کان اللہ یعذبہم وانت فیہم جہ میں تو آہے تو جو پیار آہے ان کے اللہ عذاب نک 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 بی گال ما کان اللہ معذبہم وہم یستغفرون نہ ہے اللہ انہاں تے بھی عذاب کرن وارو جیکا قوم استغفار تھی کرے سمجھو استغفر اللہ ربی سمجھو استغفر اللہ اللہ جو عذاب اب ہی کروں نہ ہے ہے مکرا ہے مہنگائی اے عمران یہ سب صورتوں عذاب جو ہیں جے کہ اساں دے متھا مسلط کیوں بیٹھیون ان کھا بچاؤ دی صورت درود شریف دی کثرت کیو تے رسول دی محبت دل میں اچے رسول دل میں اچے ائے بیو استغفار گھڑی پڑھو ان اللہ ما تھوڑو ڈنگو کے سو بدھائندو ہاں سان جان جی اجی ہاں بس پو ہانے ڈنگے کے سے نہ تو نا وری کے بے دفعہ بدھائندو اسے کم ڈنگو ٹائم تھوڑو ٹائم جے کو نہ ہانے شام جو ٹائم ا بس یہ ویڑ بو تھو سیارے جو ڈی دیر ہی کونے بس رات تھی اچ متھ ان کرے بیو کم استغفار استغفار ایڈی مزیدار شے آہے اسا کاتے کاتے خطرناک علاقن میں راتن جو بھی وجاؤں تھا اوتے درود استغفار پڑھندا وجاؤں رب جو واعد آتے انہن دے متھوں عذاب نہ تھیندو استغفار والا استغفار تمام وڈی شے آہے معافی وٹھندا رہو اٹھندے ویندے گھمندے پھرندے حتی کہ ابن تیمیہ رحمتہ اللہ علیہ لکھوا تب بھل برائی کرے تو ان وقت بھی استغفار کرے تو تب ہی عذاب کا بچن دو جو تو ایک کفر کفر میں ہویا کافر یہ کفر میں ہویا جو پان عذاب بھی گھرن پیا وہ بھی استغفار جی گال آئی تا استغفار تو وہ کافر بھی طواف میں کنے کنے غفرانکا جا لفظ بھی چاہی بتایا ان کرے دوستو یہ بشیوں اساں تہاں دے لائے ہرز جام بنایو ان کے مضبوط رکھو درود شریف دی گھنائی استغفار دی کثرت اللہ اساں تا سبنی کے عذاباں توں بچائیں گا اللهم صل وسلم دائما ابدا اللهم نسالک الهدى والتقى والعفاف والغنى نسالک علما نافعا قلبا خاشعا رزقا واسعا شفاء برحمتک